الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما بنعمة ربك فحدث. آمنت بالله، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. حضرات گرامی قدر، جن حضرات نوں ایہہ تسلی ہے، یقین ہے کہ نبی آخر الزمان رحمت للعالمین، والضحیٰ دے مکھڑے والے، واللیل دی پیاری زلف والے، الم نشرح دے سینے والے، ما زاغ البصر دی اکھ والے، جیہڑا شخص بشریت دی زندگی دے اندر رہ کے اگر نبی دی ذات تے اک واری درود پڑھدا ہے، میری سرکار نے فرمایا، مینوں اپنے رب جس نے تاجدار نبوت دا تاج میرے سر تے سجایا ہے، اس رب دی قسم ہے، قیامت والے دن میں اس دی شفاعت ضرور کراواں گا۔ اوہ تھوڑی جیہی محبت دے نال درود پڑھ لوے۔ الصلاۃ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ حضرات گرامی قدر، آیات مقدسہ میں تہاڈے سامنے تقاریر اور وعظ دا عنوان بنانا چاہنا۔ تساں میں اس جامع مسجد دے اندر بیٹھ کے تے اللہ تے اللہ دے رسول دا ذکر کرنا ہے۔ میرے توں پہلے ماشاءاللہ قراء حضرات، ثنا خوان مصطفیٰ، بزرگ ساڈے نعت خواں جناب لال حسین نوشاہی صاحب ماشاءاللہ بڑے سوہنے انداز دے نال، تے میرے توں بعد وی اک خطیب ہے۔ جناب غلام سرور صاحب موجود نیں، اوہ وی تہانوں گل بات سنان گے۔ میں وی کوشش کردا پیاں کہ تہاڈے دلاں دے اندر کوئی اک گل دا اثر ہو گیا تے مینوں وی سمجھ آ جائے گی کہ میری وی بخشش دا ذریعہ بن گیا ہے۔ میں صرف اور صرف تہاڈے توں داد ایہہ لینا چاہنا، اکھ دے وچ اکھ پا کے گل سننی، توجہ دے نال سننی، دل دی تختی تے گل لکھنی ہے۔ ہو سکدا ہے کوئی اک لمحہ بیٹھے ہویاں، کھڑے ہو کے یا اپنے دل دے نال نبی دی یاد دے اندر اگر مست ہو کے اک واری وی درود پڑھیا یا رب نوں اک واری سبحان کہہ دتا، میں قسم اٹھا کے کہنا، اللہ فرماندا اے، توں اک واری قدم اٹھا، میں 70 واری پچھاں گا۔ توں اک واری درود پڑھ، میرا نبی گنبد خضرا دے اندر بہہ کے تیرا انتظار کرے گا، کدوں میرا غلام آندا اے، میں اللہ دی بارگاہ شفاعت کرواں گا۔ لیکن اک شرط اے۔ توجہ ہے تہاڈی؟ آواز ہی کوئی نہیں ہے۔ میرا گلا بند ہے، میں تیرے ول ویکھ رہا، توں میرے ول ویکھ رہا۔ عزیزان محترم، ماشاءاللہ، سٹیج دی زینت پیر صاحب بنے، صدارت انہاں دی ہے۔ میں دعا گو ہاں کہ اللہ تبارک و تعالیٰ ہر شخص نوں قرآن و حدیث دے مطابق اپنی زندگی بسر کرنے دی ہمت نصیب فرمائے۔ قرآن تے حدیث دے مطابق جویں سرکار نے زندگی بسر فرمائی نا۔ واہ، واہ، واہ۔ نہیں، نہیں، کوئی گل نہیں۔ دو بندیاں دا اک مولوی گزریا، عطا اللہ شاہ بخاری، اوہنوں داد کوئی نہیں سی دیندا نا، آپے آہندا سی، یار میں اپنے آپ داد لے لینا۔ آکھے، تسی سبحان اللہ نہیں نا آکھنا، میں آپے ہی آکھ لینا۔ ٹھیک ہے، آپے ہی کہی جانے، کوئی گل نہیں۔ میں تھوڑی دیر خطاب کرنا ہے، زیادہ لمبا چوڑا نہیں۔ مینوں پتہ چلیا سی کہ میرا وقت بعد وچ ہے، لیکن تہاڈی مہربانی، چلو پہلے دے دتا جے، شفقت ہے نا جی۔ اس واسطے میں تھوڑا جیہا خطاب کرنا ہے۔ باقی انشاءاللہ 12 ربیع الاول بروز منگل بعد نماز عشاء جامع مسجد مرکزی، جامع ذی النورین واں کھارا دے اندر انشاءاللہ میں دلائل دے اُتے گفتگو کرنی، اور میرا موضوع اوتھے ہوئے گا حیات النبی، کیا نبی قبر دے اندر بھی زندہ نے کہ نہیں؟ اور انشاءاللہ میں کوشش کراں گا کہ دلائل میں وہابی دیوبندیاں دیاں کتاباں چوں دینے نیں۔ لیکن اج میں چند منٹ دی حاضری پیش کرنی ہے۔ پہلی بات میں گزارش کرنا، سرکار قدم اٹھایا سرکار نے، صحابہ کرام نال نیں، تے پہاڑ احد بہت بڑا پہاڑ ہے، جیہڑے حج تے عمرے تے گئے نیں انہاں نوں پتہ ہوئے گا، بہت بڑا پہاڑ ہے۔ تے پہاڑ نے نا ایہہ تھلے والا حصہ جھکایا ہویا، ٹیڑھا ہویا ہے پہاڑ، ٹیڑھا ہویا تھلوں دی، انج لگدا ہے جویں مسجد دا محراب بنے ہے پہاڑ۔ میں توجہ کیتی، ہے پہاڑ، لیکن اپنے آپ نوں جھکاؤ کیوں دتا ہے؟ اپنے آپ نوں عاجزی دے اندر کیوں لے کے آئے؟ میں کتب اٹھائی، صحیح مسلم اٹھائی، مشکوٰۃ اٹھائی، ترمذی اٹھائی، پتہ چلیا میری سرکار قریب کھڑے نیں اور پہاڑ دی طرف اپنی نظر رحمت کیتی۔ پہاڑ نے میرے نبی دا چہرہ ویکھیا اور سرکار نے پہاڑ نوں ویکھیا۔ صحابہ، تہانوں پتہ ہے میں ایہدے نال پیار کرنا، اس پتھر دے نال، ایہہ پتھر میرے نال کردا ہے۔ میں پتھر نال کرنا، پتھر۔ اچھا، میں گفتگو پتھراں نال کردا پیا جی۔ جیندے ہو؟ او جیندے ہو؟ او بیٹھے ہو؟ ہے پہاڑ، ہے پتھر، بے زبان ہے، بے جان ہے۔ میں کہیا جناب اعلیٰ، اگر مدنی تاجدار، امام الانبیاء، رحمت للعالمین، والضحیٰ دے مکھڑے والا، واللیل دی زلف والا، اگر اپنی نگاہ نبوت پہاڑ تے رکھ جائے، اوہ بھی نرم ہو جاندا ہے۔ اوہ بھی نرم ہو جاندا ہے، نرم۔ جدوں پہاڑ نرم ہو گیا، سرکار نے صحابہ دی موجودگی دے اندر ایہہ بات ارشاد فرمائی، صحابہ، ایہہ پہاڑ میرے نال پیار کردا اے، میں پہاڑ نال کرنا۔ اگلی بات سنو، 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 توجہ کرو۔ اگلی بات سرکار نے فرمایا، اے صحابہ، بروز قیامت جنت دے اندر ایہہ پہاڑ میرا ہمسایہ ہوئے گا۔ کی ہوئے گا؟ بولو، اوئے بولو، کی ہوئے گا؟ ہمسایہ ہوئے گا۔ میں کہیا پہاڑ نبی دے نال پیار کرے، جنت دے اندر ہمسایہ بندا اے۔ ارے، اگر بندہ مومن نبی دے نقش قدم تے چلے، نبی نے فرمایا، اودوں تک جنت وچ نہیں جاواں گا جدوں تک اپنے غلام نوں نال نہ لے کے۔ سرکار نے فرمایا، اودوں تک جنت وچ مرد مومن ہووے، مومن ہووے، ایمان والا ہووے، قرآن تے عمل کرن والا ہووے، حدیث تے عمل کرن والا۔ میری سرکار نے فرمایا، جویں میں پہاڑ دے نال محبت کرنا، اوہ میرے نال محبت کردا اے، ایویں بندہ مومن، مرد قلندر، عاشق رسول ہووے، ہووے مومن، نماز پڑھن والا ہووے، قرآن تے عمل کرن والا ہووے، حدیث نوں منن والا ہووے، میرے نبی نے فرمایا، اودوں تک میں جنت وچ نہیں جاواں گا جب تک اس نوں نال نہ لے کے جاواں۔ نبی دی گل ہو رہی ہووے تے دوجی گل چنگی نہیں لگدی۔ جی ہاں، بولو، گونگے ہو؟ مینوں پتہ اے مینوں تسی دوبارہ نہیں سدنا۔ گونگے ہو تسی؟ گل سرکار دی ہووے۔ شیخ سعدی فرماندے نیں، گل سرکار دی ہووے تے توں توجہ نہ کریں، تیرے جین دا فائدہ ہی کوئی نہیں۔ عزیزان محترم، میں دو حوالے پیش کرنا، اس بعد اجازت چاہواں گا۔ اک امام مسجد گزرے، امام پاک گزرے نیں، امام پاک شیخ عمر ملا انہاں دا نام اے۔ شیخ عمر ملا۔ قربان جائیے، بھٹھے دے کم کردے۔ توجہ ہے تہاڈی؟ جی، کم کتھے کردے؟ بھٹھے دے کم کردے۔ یعنی اٹاں بناندے وی نیں، بھٹھے دے اندر رکھدے وی نیں، پھر پک جان کڈھدے وی نیں، لیکن نماز وی پڑھاندے نیں، امام وی نیں۔ شیخ عمر ملا، ملا انہاں نوں اسے واسطے کہیا جاندا اے، مٹی آلا کم کردے نیں۔ نہایت غریب، کم وی غریب۔ بادشاہ صلاح الدین ایوبی۔ بادشاہ قربان جائیے، انہاں دے بہنوئی نیں۔ رشتہ دیکھو، لیکن بادشاہ وی عاشق رسول اے، امام وی۔ پتہ چلیا، میں انج کہواں گا، مقتدی وی عاشق اے، امام وی عاشق اے۔ قبلہ، مقتدی وی عاشق اے تے امام وی۔ امام ہن کم کردے نیں، اٹاں دا کم کردے نیں، مزدوری لیندے نیں۔ مزدوری لین توں بعد پتہ کی کردا اے؟ اپنی اک پگڑی، اپنا لباس اس مزدوری دے وچ استعمال واسطے لے لیا، بقیہ مزدوری رکھ لئی۔ میں کہیا، جناب، ایہہ مزدوری باقی کی کرنی اے؟ کہن لگے، تہاڈی روح دے اندر نبی دا عشق نہیں، نبی دی محبت نہیں، جیہدا صدقہ کر کے اللہ نے حیاتی عطا فرمائی اے۔ میرا دل کردا اے میں ہر سال، ہر لمحہ نبی دا میلاد۔ کی کراں نبی دا؟ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ۔ فتاویٰ رضویہ، جلد نمبر 29۔ جلد نمبر، فتاویٰ رضویہ دے اندر حضرت امام احمد رضا خان بریلوی علیہ الرحمہ، آپ نے میلاد جائز قرار دتا ہے۔ میلاد، مولوی فخر الدین بہاروی، حیات اعلیٰ حضرت، اس دے اندر آپ نے میلاد شریف نوں مستحب کہیا ہے۔ جدوں امام احمد رضا خان بریلوی، مولوی ظفر الدین بہاروی دے نال ملاقات ہوئی اور فرمایا، تساں میلاد نوں کی سمجھدے ہو؟ آپ نے فرمایا، میں ایہہ کہنا۔ انہاں نے کہیا، میں ایہہ کہنا۔ اوتھے اک روح تڑپی۔ آپ نے کہندے نیں کہ میں صحابہ دی سنت کہنا۔ صحابہ دی، صحابہ دی۔ لیکن شرط ہے، مشکوٰۃ ترمذی، صحیح مسلم۔ سرکار دو جہاں چلے، آپ سرکار چلے، جدوں چلے نا، اک قافلہ بیٹھا گلاں کردا آپس وچ۔ قافلہ بیٹھا، گروہ، جیویں آپاں اکٹھے ہو کے بیٹھے ہاں، ایویں بیٹھا تے گلاں پئے کردے نیں۔ سرکار نے فرمایا، کی کردے ہو؟ حضرت ثمامہ بن اثال، اک کافر نامی شخص سی، اس وقت قید وچ پکڑے گئے، مسجد نبوی دے ستون نال بنھ دتا گیا۔ نبی دی نظر ویکھو، نگاہ ویکھو۔ سرکار جدوں نا نماز واسطے آن نا، آپ فرمان، ثمامہ تیرا کی حال ہے؟ ثمامہ تیرا کی حال ہے؟ جدوں ایہہ بات کہن نا، ثمامہ تیرا کی حال ہے؟ کہوے جی میرا حال ٹھیک ہے۔ آپ پھر واپس جان، پھر پچھن، پھر جان، پھر پچھن۔ تن دن گزر گئے۔ تن دناں توں بعد سرکار نے فرمایا، ایہنوں چھوڑ دیو، اس نوں چھوڑ دیو۔ جدوں فرمایا نا، چھوڑ دیو، ہن چاہیدا سی نا، قیدی سی نا، رہا ہویا، گھر جاندا، بال بچیاں نوں ملدا، اپنے رشتہ داراں نوں کہندا، میں آزاد ہو گیا، رہا ہو گیا۔ لیکن مسجد وچوں نکلیا، اک باغ دے اندر گیا، غسل کیتا، اچھے کپڑے پہنے، واپس آیا، نبی دی بارگاہ دے اندر عرض کیتی، سوہنیا، کلمہ پڑھا کے صحابی بنا دے۔ کلمہ پڑھا کے صحابی بنا دے۔ جدوں ایہہ بات کہی نا، صحابی بنا دے، سرکار نے فرمایا، ہجے تک تو کلمہ نہیں پڑھیا، کلمہ نہیں پڑھیا، تو مینوں ویکھیا نہیں۔ ہائے، ویکھیا نہیں۔ عرض کیتی، سوہنیا، جدوں پہلے دن تساں آکھیا نا، ثمامہ تیرا کی حال ہے؟ کلمہ تے اودوں ہی پڑھ لیا، لیکن ایہہ بیلیاں نوں تے دسنا ہے نا۔ عزیزان محترم، سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم سینے نال لاندے نیں، کلاوے وچ لیندے نیں۔ سرکار نے فرمایا، اے ثمامہ، جدوں قیامت دا دن ہوئے گا، اللہ دی بارگاہ دے اندر میں تیری سفارش کراں گا، لیکن شرط ہے، قرآن تے حدیث تے عمل کرنا تیرا کم ہے۔ قرآن تے حدیث تے عمل کرنا۔ کیا بات ہے، قرآن و حدیث تے عمل کرنا، تیری سفارش کراں گا۔ اچھا، جیہڑا نبی اگر اک کافر ول نظر رحمت فرمائے، کافر ول نظر رحمت فرمائے، او وی دل دے نال نبی دا دیدار کر لوے، او کافر نہیں رہندا جیہڑا ہووے مسلمان۔ او نماز نہیں چھوڑدا۔ ہن چپ کر گئے ہو؟ او جیہڑا ہووے مسلمان، او نبی دے فرمان توں دور اے؟ اچھا، مینوں انج لگدا ہے کڑوی گل تے تساں غصہ کردے ہو۔ میں ہن شہد تے نال لے کے نہیں آیا، تیرے پا دے۔ مرضی ہے بھئی تہاڈی۔ مینوں اج پتہ لگیا مہمان نوں بلا کے ایویں کریدا ہے۔ ہیں؟ چلو کوئی گل نہیں، اسی نبی دے مہمان ہاں۔ تسی جیہڑے سنا ہے، تسی وی نبی دے غلام ہو۔ عزیزان گرامی قدر، میں پہلی بات کر رہیا سی، ہے یاد کسے نوں؟ جی۔ آہا، واہ واہ نوجوان، کیا بات ہے! نعرہ تکبیر، نعرہ رسالت۔ عزیزان محترم، قافلہ گلاں پیا کردا، سرکار نے فرمایا، کی پئے آہندے ہو؟ کی کردے پئے ہو؟ سہم گئے۔ نبی دے چہرے نوں ویکھیا تے نبی دا چہرہ نا مسکراہٹ دے اندر۔ فرمایا، کی کردے ہو؟ عرض کیتی، سوہنیا، اللہ تے اللہ دے رسول دی گلاں پئے کردے ہاں۔ اللہ تے اللہ دے رسول دیاں گلاں پئے کردے ہاں۔ جدوں فرمایا نا گلاں پئے کردے ہاں، سرکار نے فرمایا، گل کیہڑی پئے کردے ہو؟ گل کیہڑی پئے کردے ہو؟ عرض کیتی، سوہنیا، اے فلاں صحابی ساڈے کول بیٹھا ہے تے اینوں تہاڈی پیدائش دا پتہ ہے۔ کی پتہ؟ پیدائش دا پتہ ہے۔ اساں ایہدے نال تہاڈے میلاد دیاں پئے گلاں کرنے آں۔ عزیزان گرامی قدر، میلاد معنی ہے پیدائش۔ میلاد معنی کی ہے؟ ولادت باسعادت ہے، پیدائش ہے نا۔ کوئی ملا نبی دی پیدائش دا انکار نہیں کر سکدا، اگر کردا ہے تے کافر ہوندا ہے۔ کردا ہے تے کی ہے؟ کافر ہوندا ہے۔ لیکن کوئی ملا ایہہ بھی نہیں کہہ سکدا کہ جس وقت حضرت آدم صفی اللہ دے جسم دی مٹی گنھی جا رہی سی نا، پانی تے مٹی آپس وچ، ادوں وی سرکار نبی سی۔ اول وی، آخر وی۔ عزیزان محترم، صحابہ کرام نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اساں جیہڑیاں گلاں کردے پئے ہاں، کیا رب نوں پسند نیں؟ اللہ نوں پسند نیں؟ عزیزان محترم، صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ اجمعین نے نبی دی بارگاہ دے اندر جب ایہہ بات کہی نا، سرکار نے فرمایا، صحابہ، جیہڑیاں گلاں کردے پئے ہو، انہاں تے عمل بھی کر لو، رب نوں پسند ہے، عمل بھی کرو۔ گلاں کیہڑیاں نیں؟ رب دی حمد، نبی دا فرمان، نبی دے اوصاف، نبی دی سیرت دے بعد، نبی دے چلن دے بعد، نبی دے دیکھن دے بعد، نبی کسے ول مہمان چلے گئے، آپ جس انداز دے نال گئے، انہاں نال تعاون فرمایا، ایہہ بات۔ ایہہ علامہ لال صاحب اک شعر پڑھدے پئے نیں بھئی چن توڑدے وی نیں تے جوڑدے وی نیں۔ ہن مینوں ایہہ دسو، تہاڈے وچ کوئی کاریگر ہووے ٹریکٹر دا یا موٹر سائیکل دا ہووے، آ بیٹھا ہے، موٹر سائیکل دا لا لو، چلو دیسی سائیکل دا لا لو، اوہنوں کھول تے لوے، کھول لوے تے اوہنوں جوڑ، کاریگر ہوئے گا؟ اوہنوں کھول لوے، جوڑے نہیں، اوہنوں کاریگر نہیں کہیا جاندا، لیکن قربان جائیے مدنی تاجدار توں۔ اگر انگلی اٹھاندے نیں، چن دے دو ٹکڑے ہوندے نیں۔ سرکار نگاہ نبوت نال ویکھدے نیں، چن جڑ کے آپ دی گود دے اندر اتردا اے۔ اگر پنگھوڑے دے اندر نیں تے انگلی ہلاندے۔ اگر سرکار نے نبوت دا اعلان فرما دتا، پھر انگلی ہلا۔ بات لمبی ہو جائے گی۔ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ۔ رب دی نعمتاں دا چرچا کرو۔ کی کرو؟ اللہ دی نعمت دا چرچا کرنا اے۔ لیکن ہن دیکھنا اے، رب نے سانوں حیاتی دتی، ایہہ وی نعمت اے، اولاد دتی، ایہہ وی نعمت اے، رزق دتا، ایہہ وی نعمت اے، اچھا مرشد عطا فرمائے، ایہہ وی، قرآن و حدیث تے عمل کرن والے، محبت کرن والے لوگ آپس دے اندر اگر اتفاق کر جان، ایہہ وی نعمت اے۔ عزیزان گرامی قدر، انہاں ساریاں نعمتاں دی سردار نعمت نبی آخر الزمان اے۔ شاید انہاں دا ذکر اے۔ دعا اے اللہ تعالیٰ استقامت نصیب فرمائے، کیونکہ میں لمبا ٹائم تہاڈا نہیں لینا چاہندا۔ میرے توں بعد ماشاءاللہ غلام سرور صاحب نیں، سوہنے انداز نال بیان فرمان گے۔ تے دعا اے اللہ تعالیٰ درود شریف پڑھ لو، ویہلے نہ بہو۔ عزیزان گرامی قدر، نوجوان نے حکم دتا اے، میں تے ایہی کہواں گا، کیونکہ اسی ہن ایتھے آ جو گئے آں۔ ایہہ دیوبندی لکھدے نیں، حکیم الامت آکھے۔ دیوبندی اپنے فقہا نوں لکھدے نیں۔ اشرف علی تھانوی۔ کی بولدے ہو؟ امداد الفتاویٰ انہاں دی وڈی کتاب اے، جیہدے وچ سارا دوئے گنج وچ، اچی بول، دوئے بند لکھدا اے۔ آہندا اے نبی دا میلاد منانا۔ کی؟ اچی تے بول لے۔ فیر آکھیں سنیا کوئی۔ آکھے جائز اے۔ کی آہندا اے؟ نبی دا میلاد منانا جائز اے۔ اوہدے توں پچھیا، جناب، ایہہ دس کہ نبی دا میلاد منانا جو جائز اے، تے وچ ایہہ جیہڑا کجھ کھاندے پیندے نیں، اوہ؟ آہندا، ایندی وی انکاری کوئی نہیں۔ ایہہ وچ کتاب موجود اے میرے کول، نہ ہووے سر قلم خون معاف۔ اچی بول۔ میں قسم اٹھا کے آہنا، میں کدی وی اپنے نال گارڈ نہیں رکھیا۔ گارڈ۔ اگلی کتاب، اک ہور وی کتاب اے انہاں دی، اوہ وی انہاں دی وڈی کتاب اے، اوہ اے جی خطبات میلاد النبی۔ آہندا کوئی بندہ ہو گیا بیمار، تے بیماری اوہنوں آ گئی طاعون دی، اوہ وڈی بیماری، اوہ پیپ پے جانا، جسم گل سڑ جاوے۔ اوئے ذرا توجہ کریں۔ کی آبادی دا ناں ہے؟ کوٹ حسن محمد، نام چنگا ہے۔ کوٹ حسن محمد نام چنگا ہے، لیکن اگر صبح دے ویلے نماز فجر دے ٹائم نمازی بھاویں پنج ہون۔ ہن چپ۔ تہانوں اللہ لے جاوے مدینے۔ اوئے اچی بول۔ دیکھو جی پیر صاحب، میں ہن کی کراں؟ انج آکھے نبی دے عاشق، نبی دے غلام ہاں۔ لیکن او بے ایمان لکھدا ہے۔ او آہندا ہے، مینوں اللہ دی قسم ہے، اللہ دی قسم ہے، اگر ایہو جہی بیماری آ جائے، بیماری آ جائے، توں نبی دا میلاد منا، تینوں شفا ملے۔ شفا کی کرن دے نال؟ نبی دے میلاد دے نال شفا مل جائے گی۔ میں کہیا جناب والا، اگر بیمار بندہ نبی دا میلاد منا لے، رب شفا عطا کردا ہے۔ جیہڑا تندرست اگر ہر ویلے قرآن تے حدیث تے عمل کرن والا، نبی نوں چاہن والا، عشق بیان کرن والا، محبت رکھن والا، اگر ہر ویلے نبی نوں یاد کردا رہے، نبی فرماندے نے، او میرا جنت دے اندر پڑوسی ہے۔ کی ہے؟ ہمسایہ۔ پڑوسی، ہمسایہ۔ صبح دے ٹائم ہمسایہ ستا ہووے تے ہمسایہ دی ذمہ داری ہے دروازہ کھڑکا کے کہوے، الصلاۃ خیر من النوم۔ نہیں آکھے گا تیرے تے۔ اللہ دا ایہہ حکم صادر ہے، کیونکہ توں سنی بیٹھا ہے نا۔ اگر انکار کرے گا تو مرتد ہے، کافر۔ اللہ دا انکار کرنا، رب دے حکم نوں نہ مننا، جے کہویں گا توں چل تے میں آیا، جے فیر توں نہ آیا تے او آ گیا، او فرشتہ، او روح کڈھن والا، متن دوآ سمجھو۔ فیر کی بندا؟ عزیزان گرامی قدر، میں لمبی بات نہیں کردا، نوجوان نے بس ایویں آکھ دتا تے میں ایہہ دو گلاں پیش کیتیاں نے۔ جان لین۔ اللہ تے اللہ دے رسول دی بارگاہ چ پیش کرو۔ ہن آ تیرے لفظاں تے اک گل سنا دینا، گل سنا دینا۔ جدوں صحابہ کرام نا، صحابہ جدوں جاندے سی نا جہاد تے، کتھے؟ ہن جہاد تے جانا ہے تے تلوار ہے، خنجر ہے۔ سامنے کافر تلواراں لہرا رہے نے تے صحابی نبی دا میلاد پئے پڑھدے نے۔ میں ثابت کرنا، اٹھا مشکوٰۃ، اٹھا صحیح مسلم۔ صحابہ انہاں نوں آہندے نے، اوئے جھلیو، بھل گئے ہو، اے نبی اللہ دا حبیب ہے، نبی آخر الزمان ہے، انہاں دی گل منو۔ اے میلاد ہے۔ نبی دی بات کرنا کی ہے؟ فرق صرف اتنا ہے، فرق صرف اتنا ہے، توں تے میں لڈو ونڈنے ہیں، صحابہ سر ونڈدے سی۔ نعرہ تحقیق، نعرہ تحقیق۔ عزیزان محترم، فرق ایہہ وے، اسی بیٹھے نبی دا میلاد پڑھدے خوش ہونے آں، دل وچ مسرت آئی، اکھاں وچ ٹھنڈک آئی، ذہن وچ سکون آیا، لیکن صحابہ کرام آپ فرماندے نیں، سانوں اللہ دی قسم ہے، اساں نبی دا میلاد نالے تے تلوار دی دھار دے تھلے پڑھنے آں، نالے اپنا سر نبی دے نام توں قربان کر دینے آں۔ نالے اپنا سر قربان کر دینے آں۔ کیوں؟ مزہ ہے نا، محبت ہے نا، سکون ہے نا۔ ہائے، ٹک ٹکی لگی ہووے۔ ہن اک گل سنا دیاں تہانوں۔ بارش نہیں سی آندی، بارش نہیں سی آندی۔ تے صحابہ نبی دی بارگاہ چ آ گئے، عرض کیتی، سوہنیا، مینہ نہیں آندا، مہربانی فرما۔ آپ نے فرمایا، چلو نماز پڑھیے۔ بابا ذرا توجہ کریے۔ چلو کی کریے؟ نماز پڑھیے۔ ہن بارش واسطے نماز دی نیت کیتی سرکار نے، نماز دی نیت کیتی سرکار نے، ہتھ بنھے، صحابہ نے ٹک ٹکی لائی نبی دے چہرے تے۔ تہاڈی توجہ۔ اوئے، کتھے بیٹھے ہو؟ ٹک ٹکی لائی نبی دے۔ پتہ کیویں لگیا کہ کسے نے پچھیا، ایہہ دسو جناب، تسی جو نبی نوں جاندے ہو، محبت کردے ہو، ایہہ دسو کہ نماز ظہر عصر دا ویلا ہے، کیا نبی آخر الزمان تلاوت فرماندے نیں نماز دے اندر؟ صحابہ نے کہیا، ہاں۔ صحابہ نے کہیا، بالکل۔ آکھے، تہانوں کیویں پتہ ہے؟ آکھے، اسی خود ویکھیا ہے۔ اسی خود ویکھیا۔ پچھیا، کیویں؟ کہن لگے، جناب عالیٰ، نماز دا ویلا ہے، سرکار قیام وچ کھڑے نیں، اسی ویہنے آں پئے، سرکار دی داڑھی مبارک ہلدی ہے۔ اساں محسوس کرنے سرکار قرات فرما رہے نیں۔ سرکار کی پئے کردے نیں؟ قرات۔ ہائے، صحابہ کرام نے ٹک ٹکی لائی، جدوں ویکھیا نا سرکار دے چہرے نوں، ہائے، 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 گل بڑی غضب دی، اگر دل دے اندر رہ جائے۔ بہت قیمت والی گل ہے۔ میں بڑیاں کتاباں کھول کھول کے لبھی ہے، بڑی مشکل لبھی۔ کھڑے نماز وچ نیں، سرکار نے اپنا سجا ہتھ اٹھایا ہے، اے انج کیتا ہے۔ دو واری۔ جے تہاڈی سبحان اللہ ایویں رہی تے واقعہ اتھے چھوڑنا۔ ہتھ بنھے۔ نماز توں فرصت ہوئی، فارغ ہوئے، سرکار دی بارگاہ وچ صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ، اج عمل تہاڈا نواں سی۔ سرکار نے فرمایا، میں جنت دے وچ ویکھیا ہے، اک کھجوراں دا درخت ہے، اوہدا اک کھجوراں دا گوشہ اوہ لٹکیا، مینوں سوہنا لگیا، میں توڑن لگیا، میں فیر ارادہ بدل دتا ہے۔ میں کہیا، چلو قیامت والے دن سہی۔ توڑن لگیا، ارادہ بدل دتا۔ توڑن لگیا، ارادہ۔ اچھا، ہن توجہ کریں، میرے خیال نہیں مزہ نہیں آتا۔ اے تھوڑی جہی لائٹ ادھر کریں، مینوں پچھلے ویکھن دے ذرا۔ زیارت کر لین دے، نبی دے عاشق بیٹھے نیں۔ اچی آکھ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ، پھر توڑیا نہیں؟ توڑیا نہیں؟ سرکار نے فرمایا، ارادہ بدل گیا ہے۔ میں کہیا، چلو قیامت والے دن سہی۔ اچھا، تہاڈے اندازے نال میرا قد کیڈا اک ہوئے گا؟ ہلو، 5.75، 6 ہی لا لے۔ اے ہن، ہائے، چلو 10 ہی لا لے یار۔ ودھا دے تو، گھٹا نہیں۔ 10 فٹ ہو گیا۔ نظر میری کتنی ہے؟ آسمان دیکھے گی، رات دے وقت چھوٹے وڈے تارے، ایہہ میری نظر دا کمال ہے، جیہڑا صدقہ رسول اللہ ملے۔ اچھا، فیر تہاڈے وچ کوئی وڈے قد والا ہووے، 12 فٹ قد ہووے تے 3 فٹ ہتھ وی ہووے، کنا ہو گیا؟ 15 فٹ۔ نبی دے ہتھ دی طاقت اتنی ہے، نبی دے ہتھ مبارک دی طاقت اتنی ہے، کھڑے زمین تے نیں، ہتھ مبارک جنت دے اندر ہے۔ کھڑے زمین تے نیں، ہتھ مبارک جنت دے اندر ہے۔ ارے، جس نبی دی ہتھ دی طاقت اتنی ہے، اس دی نگاہ دا حال کی ہوئے گا؟ ہتھ دی طاقت، کھڑے زمین تے نیں، ہتھ جنت دے اندر ہے۔ جے ہتھ دا کمال اتنا ہے، پھر نبی دی نظر دا کمال کی ہویا؟ پھر میں کہن واسطے مجبور ہاں، بیٹھا توں اتھے، نبی گنبد خضرا دے اندر ویہندے نیں پئے، کیہڑا کیہڑا سچا ہے؟ کیہڑا کیہڑا سچا ہے؟ تے کیہڑا کیہڑا ووٹاں واسطے بیٹھا ہے؟ چلو، اللہ پاک برکت فرمائے جی۔ اک میرے تے سوال ہویا جی، تے میں گزارش کراں گا۔ علامہ اقبال صاحب وی مرشد ہی سی۔ علامہ اقبال وی مرشد، وڈے پیر ہن۔ داڑھی مبارک انہاں نے اس واسطے نہیں سی رکھی کہ جیہڑے بے ایمان نیں نا، آسے پاسے رہندے، چلو میرے قریب ہو کے نا، میرے قریب ہو کے اوہ سمجھن گے ساڈے ورگا۔ سمجھدے پئے ہو؟ ہاں بھئی، ساڈے ورگا ہے۔ جدوں ہون گے نا قریب، میں انہاں نوں فیر کہواں گا، میرا رب تے اوہ اے، میرا رسول تے اوہ اے، میرے رسول دا صدیق اکبر بھی ہے، عمر فاروق بھی ہے، عثمان غنی بھی ہے، مولا مشکل کشا علی المرتضیٰ بھی ہے۔ پھر میں انہاں نوں سمجھاواں۔ ولی، مرشد، پیر۔ میں شعبہ کتب پڑھدا سی تے مفتی صاحب کول سوال آ گیا جی، سید جہنم میں جائے گا؟ حضور، سید آکھے جہنم میں جائے گا؟ آپ نے فرمایا بھئی سید جہنم وچ نہیں جائے گا، لیکن آپے چھلانگ مار دیوے، وکھری گل ہے۔ آپے۔ کہن دا مقصد کی سی؟ اگر شریعت محمدی تے عمل نہ کرے تے اللہ نے پچھنا ہی ہے نا۔ میں تہاڈے اگے منت کرنا، آپاں جیویں میلاد منانے آں، ایویں قرآن تے حدیث تے عمل بھی کرنا چاہیدا کہ نہیں؟ کہ میلاد ہی ہے سارا کچھ؟ ایہہ جائز، مستحب، صحابہ دی سنت، رسول اللہ دی بھی سنت ہے۔ سرکار پیر والے دن روزہ رکھدے سی۔ پچھیا گیا، سرکار کیوں رکھدے ہو؟ آپ نے فرمایا، میں اس دن بشریت دا لباس پا کے آیا تے میں رب دا شکر گزار بندہ نہ بناں؟ دعا ہے اللہ تعالیٰ استقامت نصیب فرمائے۔ مہربانی سر، بہت محبت فرمائی، اللہ پاک برکت فرمائے۔ تے اگر دل آزاری ہوئی ہو، معذرت چاہنا۔ تے باقی اگر محبت دے نال بیٹھے ہو تے محبت نال اک نعرہ ہی لا دو۔ میں تے پوری تقریر ہے نعرہ محبت والا سنیا ہی کوئی۔ نعرۂ تکبیر۔ میں ایہو جیہے نعرے نہیں سندا۔ رب کیڈا وڈا اے۔ ہائے، اللہ دا نام کتنا بلند اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ تحقیق، علماء۔